بادشاہ نے نا اک بندے دی ڈیوٹی لا دتی قیدی دی، بئی توں گھوڑیاں نوں پٹھے پاؤنے نیں۔ اوہنے تھوڑے دن پٹھے پاؤن توں بعد بادشاہ نوں آہندا، بادشاہ سلامت، اک گھوڑا نسلا اے تے اک بے نسلا اے۔ بادشاہ نوں غصہ لگا اس گل دا۔ بادشاہ نے آکھیا بئی فیر میں بے نسلیاں تے سواری کرنا واں۔ اس غصے دے وچ نا اوہنے جیہدے کول گھوڑے لئے سن، اوہنوں سد لیا۔ اوہنوں آہندا، دس۔ اوہنے آکھیا، بادشاہ سلامت، گل ٹھیک اے، ایہہ جیہڑا بے نسلا گھوڑا نا، ایہدی ماں مر گئی سی، ایہنوں اسیں نا کھوتی دا ددھ پیا کے وڈیاں کیتا۔ بادشاہ آکھیا، قیدی سیانا وے۔ اوہنے لانگری جیہڑا اوہ کوئی روٹیاں ونڈدا سی نا، اوہنوں بادشاہ نے آکھیا بئی باقی جیہڑے نا اوہناں نوں دو دو روٹیاں ملدیاں قیدیاں نوں، اس قیدی دی اک روٹی وی ودھا دے، قیدی سیانا وے۔ اوہدی اک روٹی ودھ گئی۔ تھوڑے دن لنگھے تے بادشاہ نوں کسے ملک چوں ہیریاں دا تحفہ آ گیا۔ اوہ ہیریاں دا نا ہن کوئی بندے نوں پتہ نہ لگے بئی اصلی نیں کہ نقلی نیں۔ بادشاہ آہندا بئی اس قیدی نوں سدو، اوہنوں پتہ ہونا، اوہ بندہ سیانا وے۔ اوہ آیا، اوہنے آن کے تے ہیرے دوویں ہتھ چ پھڑے، اوہنے کہیا، بادشاہ سلامت، آہ اک ہیرا اصلی اے تے اک نقلی اے۔ بادشاہ آہندا، تینوں کیویں پتہ لگا؟ اوہنے کہیا، جیہڑا اصلی سی اوہ ٹھنڈا، جیہڑا نقلی سی اوہ گرم ہو گیا۔ جس طرح اج وی کوئی چیز ہلکی ہووے، کمزور ہووے نا، تے اوہ جلدی گرم ہوندی اے۔ اوہنے دس دتا، بادشاہ خوش ہویا۔ بادشاہ نے آکھیا، ایہدی اک روٹی ہور ودھا دیو، ایہدیاں اگے کنیاں روٹیاں نیں؟ اوہ جیہڑا لانگری، اوہنے آکھیا، جی تن روٹیاں۔ اوہنے آکھیا، ایہدیاں چار کر دیو اک ٹائم دیاں۔ اوہ نا قیدی نوں غصہ لگا اس گل دا، اوہنے اوتھے ہی کھلوتے ہوئے نا بادشاہ نوں آہندا، بادشاہ سلامت، مینوں تسیں وی کسے لانگری دے پتر لگدے او۔ بادشاہ نوں غصہ لگا اس گل دا۔ بادشاہ نے آکھیا، ایہدا نا سر لاہ دیو، ایہنوں قتل کر دیو۔ وزیر نے آکھیا، بادشاہ سلامت، اس طرح اگر آپاں قتل کر دیاں دے نا بے وجہ، اگر ثابت ہون توں بغیر کوئی اوہدا جرم، تے لوک آپاں نوں برا بھلا کہن دے، اپنے خلاف ہو جان دے۔ بادشاہ آکھیا، ٹھیک اے۔ بادشاہ گیا اپنی ماں کول، اوہنوں جا کے پچھیا تصدیق کرن واسطے کہ ماں، مینوں اس طرح اک قیدی نے کہیا بئی توں لانگری دا پتر ایں، تے گل ٹھیک اے؟ اوہدی ماں نے آکھیا، واقعی پترا، اوہ گل ٹھیک کہہ رہیا۔ اج کوئی بے قصور دی جان جان دا ڈر اے، اج تاں تینوں میں سچ دسن لگی آں کہ تیرے پیو دی اولاد کوئی نہیں سی، ساڈی اولاد کوئی نہیں سی۔ تے بادشاہ چاہندا سی کہ میرا کوئی وارث ہووے، میری جیہڑی ایہہ ڈھیری اے نولد نہ جاوے بادشاہی۔ تے اخیری اک تندور والے سی، اوہنوں مطمئن کر کے تے اوہدے کولوں پتر لے لیا گیا سی تے توں اوہدا پتر ایں لانگری دا۔ بادشاہ اوہدے کول آیا، بادشاہ نے آکھیا، ایہنوں معاف کر دیو، تے اوہنوں آکھیا بئی گل سن میری، تینوں اس گل دا پتہ کیویں لگا کہ میں لانگری دا پتر آں؟ اوہنے آکھیا، اوہ قیدی نے، بادشاہ سلامت، اگر توں بادشاہ دا پتر ہوندا نا، تے جس طرح میں دو واری بجھیا گھوڑے دا وی تے ہیرے دا وی نا، اگر بادشاہ ہوندا، کوئی خزانہ دیندا، کوئی زمین دیندا، کوئی محل دیندا، کوئی ہیرے زیورات دیندا، کوئی نوازدا مینوں۔ بادشاہواں دا ایہہ کم ہوندا وے۔ تے توں اک لانگری دی طرح ہمیشہ لانگری دا کم ہوندا کہ روٹیاں تقسیم کرنا۔ توں جدوں وی میں اچھا کم کیتا، توں ایہہ آکھیا ایہدی اک روٹی ودھا دیو۔ مینوں اس گل توں پتہ لگا کہ توں اک لانگری دا پتر ایں۔ میں تہانوں ایہہ دسنا چاہنا واں، میرے نا ایڈی لمی گل سنان دا مقصد ایہہ ای اے، اگر کسے وی ذات پات تے کوئی وی گل کیتی جاندی اے نا، تے اوہدا مطلب ایہہ نہیں ہوندا کہ ساری ذات بری اے۔ ذات کوئی وی ملوک نہیں جے، رہت ملوک اے۔ اسیں وی انسان آں، صبح توں لا کے دھپ دے وچ سارا دن اسیں کم کرنے آں، اک پنڈ دے وچ رہنے آں، زمیندارا کرنے آں، مال ڈنگر دا کرنے آں۔ جیہڑے صبح اے سی کمرے دے وچوں رات اٹھدے نیں، اے سی گڈی چ بہندے نیں، جا کے دفتر چ وی اے سی لگا ہوندا، اوتھے بہہ جاندے نیں، ساڈے ورگے اوہ انسان نیں۔ لیکن اوہ جیہڑی جگہ تے اسیں کم کر رہے نیں، اس جگہ تے اوہ کم نہیں کر سکدے، کیونکہ اوہناں دی رہت ملوک اے، اوہناں بچپن توں سکون ویکھیا، اوہ ای کر سکدے نیں۔ اسیں جیہڑا کر رہے آں نا، اسیں ایہی کر سکنے آں۔ اس توں کر کے ذات پات دا کوئی وی غصہ نہ کریا کرو۔ کوئی وی ذات ملوک نہیں ہوندی، رہت ملوک ہوندی اے۔